الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن سيدنا ومولانا وحبيبنا وكريمنا وعزيزنا وغوثنا وغياثنا ومغيثنا وطبيبنا وطبيب قلوبنا وملجأنا ومأوانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم اللعين الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى قال الله تعالى في مقام آخر إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الرداء عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إننا في بحر غم مغرق خذ بأيدينا سهل لنا أشكالنا لي خمسة أطفي بها حر الوباء الحاتمة المصطفى والمرتضى وابناهما والفاطمة بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وأصحابه وسلموا تسليما كثيرا كثيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما کوئی زبان خاموش نہ رہے سارے بیلی باواز بلند پڑھو الصلاۃ والسلام علیک یا
الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك واصحابك يا حبيب الله بآواز بلند پڑھ لو الصلاة والسلام عليك رسول نانا بابا علی اجے بھی پوچھنا ہے حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھنا ہے حسین کی رل کے میرے نال پڑھو رسول نانا بابا علی اجے بھی پوچھنا ہے حسین کی ماں حسین دی نبی دی دھیے ماں حسین دی نبی دی دھیے اجے بھی پوچھنا ہے حسین کی اور تعارف کیے آقا حسین دا کہ گودے نبی وچ حسین پلیا تیرا سونا امام جھلیا گودے نبی وچ حسین پلیا تیرا سونا امام جھلیا حسین پنج تن دا پنجواں جیے حسین پنج تن دا پنجواں جیے اجے بھی پوچھنا ہے حسین کی پڑھ کو میرے نال رسول نانا رسول نانا بابا علی اجے بھی پوچھنا ہے حسین کی ماں حسین دی نبی دی دھیے اجے بھی پوچھنا ہے حسین اور آقا حسین دا سر انور نیزے تے قرآن دی تلاوت ہاں جی تے شاعر نے بڑی کمال گل کی تھی انہوں نے کیا حیران نے سب حیران نے سب یزید ٹولے بغیر دھڑ دے حسین بولے حیران نے سب یزید ٹولے بغیر دھڑ دے حسین بولے شہیداں دی اے ہو زندگی شہیداں دی اے ہو زندگی رل کے آنکھو اجے بھی پوچھنا ہے حسین اجے بھی پوچھنا ہے حسین کی حصول برکت واسطے ایک دفعہ پڑھو رسول نانا رسول نانا کیسا کمال تعارف ہے جندہ نانا امام الانبیاء جندہ بابا امام الاولیاء جندی ماں خاتون جنت جنتی عورتاں دی سردار فاطمہ الزہرا کتنا کمال تعارف ہے باپ بھی آلہ
کائنات عالم وچ باپ دا بھی مثل کوئی نہیں، نانے دا بھی مثل کوئی نہیں، تے کائنات وچ جس ماں نے جنے آئے اس ماں زہرا دی بھی کائنات وچ مثل کوئی نہیں۔ ہاں جی ہن پڑھو رسول نانا رسول نانا بابا علی اجے بھی پوچھنا ہے حسین کی ماں حسین دی نبی دی اجے بھی پوچھنا ہے حسین۔ رب کائنات جل جلالہ و عم نوالہ و اتم برہانہ و اعظم شانہ دی حمد و ثنا حضور سرور کائنات، جانے کائنات، جانے جہان کائنات، زینت بزم کائنات، قائد المرسلین، امام المرسلین، خاتم النبیین، شفیع المذنبین، انیس الغریبین، رحمت للعالمین، امام الانبیاء، سید الانبیاء، احمد مجتبی، حبیب کبریا، جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم آدھے دربار پر انوار دے اندر ہدیہ درود و سلام عرض کرن تو بعد اور نذرانہ عقیدت امام علی مقام، نواسہ رسول، جگر گوشہ بطول، تصویر حق، سیرت حق، صورت حق، امام برحق، امام علی مقام سید الشہداء حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بارگاہ چرز کیتا ہے، اللہ قبول فرمائے۔ آقا علیہ السلام دے غلاموں، آج دا موضوع یہ سی، تو انہوں پتا ہے کہ میں شاید جتنا میں وقت ہو گیا میں جمعے دے خطبے تو بعد پہلی دفعہ آپ دی منقبت پڑھی، ورنہ میں خطبے تو فوراً بعد تقریر شروع کر دینا۔ آج دا موضوع یہ ہے کہ حسین کہیں دے کنوں نے آقا حسین دی عظمت تے بیان کیتی جاندی ہے نا، لیکن آج پتہ تے لگے حسین کیڑی شاہ دا نا ہے۔ ایڈا سوکھا تے حسین بندا نہیں، ہاں جی ایڈا سوکھا تے حسین بندا نہیں، بڑیاں قیمتاں دینیاں پیندیاں نے، بڑے مول دینے پیندے نے، ہاں جی وفاواں نبھانیاں پیندیاں نے، وعدے نبھانے پیندے نے، پھر جا کے کتے جنت دیاں سرداریاں لبدیاں نے۔ حسین کتے عام بندے دا تے نام ہے ہی نہیں، حسین ایک کتے چھوٹی بندے ایک عام ذات دا تے نام ہے ہی نہیں، حسین ایک سوچ دا نام ہے، حسین ایک ضمیر دا نام ہے، حسین ایک ظرف دا نام ہے، حسین ایک مشن دا نام ہے، حسین ایک کردار دا نام ہے، حسین ایک کردار دا نام ہے۔ ہاں جی آقا علیہ السلام نے بلکہ فرمایا، آقا علیہ السلام نے فرمایا کہ تواڈے اندر میں خطبہ حجۃ الوداع دے موقع تے آقا علیہ السلام نے فرمایا میں تواڈے اندر دو چیزاں چھڈ کے جا رہے ہیں، ایک فرمایا قرآن چھڈ کے جا رہے ہیں، دوسری فرمایا اپنی اہل بیت چھڈ کے جا رہے ہیں۔ فرمایا نہ قرآن دا دامن چھڈیا جے تے نہ میری اہل بیت دا دامن چھڈیا جے، فرمایا دوواں دا دامن جڑا مضبوطی دے نال پکڑ لیا جے، فرمایا تہاڈی دنیا بھی سنور جائے گی، تہاڈی آخرت بھی سنور جائے گی۔ ہن کمال ہے وے کہ کلا قرآن کافی نہیں سی، کلا قرآن کافی نہیں کہ نال اہل بیت نو بھی جوڑیا، یا کلا اہل بیت دا دامن کافی نہیں، یا کلا اہل بیت دا دامن کافی نہیں، قرآن بھی نکھریا نال اہل بیت نو بھی رکھ لیا۔ ہاں جی تے دنیا نو دس دیتا کہ فقط اہل بیت اطہار دی محبت دا دام رکھنا تے قرآن دے نال کوئی تعلق نہ رکھنا۔ فرمایا جھوٹا دعویٰ ہے، فرمایا سچا ہوئے جندہ قرآن نال بھی پیار سچا ہوئے، جندہ اہل بیت نال بھی پیار سچا ہوئے۔ قرآن تے اہل بیت کٹھی نے، قرآن تے اہل بیت کٹھی نے۔ آقا علیہ السلام نے فرمایا القرآن مع علی وعلی مع القرآن، قرآن علی دے نالے، علی قرآن دے نالے، قرآن علی تو جدا نہیں، علی قرآن تو جدا نہیں، تے پکا حیدری بھی ہوئے جن دی نسبت پکی مولا علی دے نال بھی ہوئے تے رب دے قرآن دے نال بھی ہوئے۔ ہاں جی کلے اہل بیت نو منیا میں بیڑا پار نہیں ہونا، تے کلا قرآن نو منیا میں بیڑا پار نہیں ہونا، قرآن نو بھی مننا پائے گا، اہل بیت اطہار نو بھی مننا پائے گا۔ چوتھا سپارہ ہے، دوسرا رکوع ہے، دوسری آیت اللہ فرمایا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا،
بڑیاں آیتاں تسی ویکھیاں ہونگیاں پمفلٹاں دے لوکی لا کے چھپا دندے تفرقہ نہ ڈالو اللہ کی رسی کو مضبوطی سے تھام لو ہن پتہ لگے بھی رب دی رسی کتے نظر آ رہی ہے بھی کسی جگہ تے لٹکتی ہوئے بندہ بھاج کے پھاڑ لوے اللہ فرما رہا ہے میری رسی نو مضبوطی نال پھاڑ لا تفرقہ نہ پائیں تفرقیاں ویچ نہ پہ جائیں فرمایا ڈاگ مگا نہ جائیں تیری پٹری لین تو لاتھ نہ جائے فرمایا میری رسی نو مضبوطی نال پھاڑ لا اللہ سونیا ہون تھوڑی دیر دی گل ہے میں اتھو بیگم کوٹ چٹھا کلونی تو چلیاں تے ایتھوں تک آیا مینوں راہ وچ کتے تیری رسی لتکڑی نظر کوئی نہیں آئی بھی میں بھاج کے تیری رسی نو پھاڑ لاں رب العالمین نے فرمایا میرا قرآن نہیں سمجھ آ رہا توجہ اللہ سونے نہیں سمجھ آ رہا بظاہراً تے تیری رسی کسے جگہ تے بھی نہیں لٹکی ہوئی بھی انہوں پھاڑ لئیے تے سونے آسی کامیاب ہو جائیے اللہ فرمایا اگر میرا قرآن سمجھے چ نہیں آندا انہاں دے ویڑے دا دروازہ کھڑکا جنہاں دے ویڑے وچ میں قرآن نو نازل فرما چھڑیا قرآن سمجھنا ہے تے انہاں دے ویڑے دا دروازہ کھڑکا انہاں دے ویڑے تے جا انہاں دے دروازے تے جا انہاں دی غلامی قبول کر فرمایا جا کے ذرا انہاں دے بوئے تے ہاتھ بن کے کھڑا ہو جا تینوں قرآن سمجھے چاہ جائے گا کیونکہ وہ کھیڑ دے سن تے میں قرآن نازل فرمایا ہے انہاں دیاں اداواں نو میں قرآن بنایا ہے وہ چلن تے میں قرآن بناواں وہ لیٹن تے میں قرآن بناواں وہ سو جان تے میں قرآن بناواں وہ جاگ پہن تے میں قرآن بنا دیواں فرمایا زلفہ نو کنگی مارن تے قرآن بنا دیواں فرمایا زلف دے اندر تیل لگان تے قرآن بنا دیواں ہاتھ سدھا کرن تے قرآن بنا دیواں چادر لے کے موٹے تے رکھن تے میں رب قرآن بنا چھڑ رہا فرمایا انہاں دے ویڑے وچ جانا یعنی پتہ چلیا کہ تب تک قرآن میں سمجھے چ نہیں ہونا جد تک امام الانبیاء دی محبت سینے وچ نہ وسدی ہوئی قرآن سمجھانا ہے امام الانبیاء نے آؤ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم انج بیٹھے نے سامنے سرکار دے چاچے دا پتر پتریر حضرت عبداللہ بن عباس حضرت عبداللہ ابن عباس آپ دا نام عبداللہ ہے باپ دا نام ہے عباس اس وجہ تو حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار بیٹھے نے جدو اے آیت کریمہ آئی نا بلکہ قرآن پاک دی سب تو پہلی جڑی تفسیر لکھی ہے نا وہ حضرت عبداللہ نے لکھی ہے تو سرکار نے اپنی موجودگی چ بہ کے لکھوائی ہے او میرا پتریرا آئندی تفسیر ہے آئندی تفسیر ہے بابا نے آ سمجھ آ رہی آئندی تفسیر ہے آئندی تفسیر ہے دنیا کائنات سب تو پہلی جڑی تفسیر لکھی گئی حضرت عبداللہ بن عباس نے لکھی سرکار دی موجودگی وچ لکھی گئی سرکار نے خود لکھوائی ہاں جی اے آیت کریمہ آئی تے عرض کیتے سونیا میں تے سمجھ نہیں آ رہی بھی رسی بظاہران کتھے وہ جڑی پھاڑ لئی ہے آقا علیہ السلام نے فرمایا رب دی رسی تو مراد میری اہل بیت ہے میری اہل بیت ہے جیڑا اہل بیت دے دامن نو پکڑ لے گا جیڑا اہل بیت اطہار دے دامن نو پکڑ لے گا فرمایا کامیاب ہو جائے گا رب دی رسی دا نام اہل بیت اطہار ہے رب دی بلکہ دوسری حدیث ہے آقا علیہ السلام نے فرمایا ماسلو اہلی بیتی کا سفینتی نوح فرمایا میرے اہل بیت دی مثال نوح علیہ السلام دے بیڑے دی طرح ہاں جی فرمایا نبی نوح پاک نے بیڑا بنایا جیڑا وچ بہ گیا پار لنگ گیا ہاں جی جیڑا وچ بہ گیا انہوں نجات نصیب ہو گئی تو فرمایا میرے اہل بیت دی مثال بھی نوح علیہ السلام دی کشتی دی مانند ہے فرمایا جیڑا انہاں دا دامن پھڑ کے ٹر پیا فرمایا وہ دنیا وچ بھی نہیں ڈوبن لگا تے آخرت وچ بھی نہیں ڈوبن لگا فرمایا کہ میرے اہل بیت دی مثال نوح علیہ السلام دی کشتی دی مانند ہے فرمایا آ جاؤ اس بیڑے وچ حسینی بیڑا حسنی بیڑا ہاں جی فرمایا ان دے وچ بہ جاؤ تے کامیاب ہو جاؤ گے اس بیڑے دا سب تو پہلا جڑا ملا ہے ان دا نام ہے حسین اس بیڑے دا سب تو پہلا اشرف صاحب جڑا ملا ہے اس ملا دا نام ہے آقا حسین رضی اللہ تعالیٰ ہاں جی انج کر کے ہاتھ بن کے غلام پیچھے کھڑے ہون گے ہاں جی تے اگوں سائیں جانن ہاں جی اگوں سائیں جانن
تے سونے گل کہ جیڑا انہاں دی محبت لے کے ایتھے آ گیا تے دنیا انہیں گزار لئی اور آئے گا نہیں جائے گا. میں روایت پڑھ دینا. آقا علیہ السلام نے فرمایا من مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم مات شہیدا. فرمایا جیڑا میری اہل بیت دی محبت لے کے مریا شہید ہو کے دنیا تو جائے گا. اللہ انہوں شہادت دی موت عطا فرمائے گا. اس تو بعد فرمایا من مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم قائمہ جیڑا میری اہل بیت اطہار دی محبت قائم رہندا ہے وہ کون ہے؟ وہ کون ہے؟ میں بخانا روایت. فرمایا من مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم اہل السنہ والجماع. فرمایا جیڑا میری اہل بیت دی محبت لے کے دنیا تو جاندہ ہے فرمایا سنی ہو کے جاندہ ہے. ہاں جی فرمایا سنی ہو کے جاندہ ہے جیڑا میری اہل بیت دی محبت لے کے دنیا تو جاندہ ہے. ہائے ہائے او سنی ہو کے جاندہ ہے. تے جیڑا انہاں دی محبت تے قائم رہندا ہے او بھی پکا سنی رہندا ہے. کیونکہ ساڈے عقیدے دے اندر فقط 10 دن واسطے نہیں منایا جاندہ. اسی کہنے ہیں ہر ساہ دے نال حسین حسین کر تے صرف حسین حسین نہیں حسن حسن بھی. صرف حسین حسین نہیں حسین دا نام تے ذکر کر لیا تے گلفام حسن دا نام کنے لینا ہے؟ وہ علی دا پتر نہیں وہ فاطمہ تو زہرا دا پتر نہیں. میں جملہ بولن لگا اگر کسی نو سمجھ آ جائے مولا حسین تو جڑا افضل ہے نا ان دا نام ہے مولا حسن. جڑا مولا حسین تو بھی افضل ہے ان دا نام ہے مولا حسن. تے اللہ کے دیکھتے دیوے نا توفیق تے حسین حسین بھی کر لیا کر تے حسن حسن بھی کر لیا کر. رب نے سانو تے توفیق دیتی ہوئی. اسی کدی کلیاں دا ذکر کیتا ہی نہیں. اسی جدو ذکر کریے ادو نبی دے صحاب دا بھی ذکر کرتے ہیں نبی دی آل دا بھی ذکر کرتے ہیں نبی دی اولاد دا بھی ذکر کرتے ہیں. ہاں جی سنو آقا علیہ السلام نے فرمایا انما قرآن ہے نا قرآن ہے. آقا علیہ السلام نے فرمایا صحابہ سنو جبریل لے کے آیا مصطفیٰ دے وال آیا رب دے والوں آیا لا ریب فی رتی برابر شک کوئی نہیں. فرمایا تو انو رب دا قرآن پڑھ کے سناواں تے شانہ میرے گھر والیاں دیاں نے. شانہ میرے اللہ اکبر کبیرہ رب العالمین نے فرمایا خالق دا فرمان ہے. جبریل لے کے آیا مصطفیٰ دے وال آیا رب دے والوں آیا رب العالمین نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. خالق کائنات دا قرآن خالق کائنات فرما رہے آئے کلام رب دا ہے زبان مدینے والے دیئے کلام رب دا ہے زبان آمنہ دے لال دیئے زبان حسنین دے نانا جان دیئے زبان زہرہ پاک دے بابا جان دیئے. آقا علیہ السلام نے فرمایا اللہ فرماندہ ہے میں ارادہ کردہ کہ اہل بیت تو پلیتی نو دور لے جاواں تے جے میں اپنی گل کراں تے اے دے نال رل دی مل دی گل کراں. رب فرماندہ ہے سونیا میں ارادہ کردہ کہ تیری اہل بیت تو پلیتا نو دور لے جاواں. آئے فرمایا سونے میں ارادہ کردہ پلیتا نو اہل بیت تو دور لے جاواں عنکم الرجس اہل البیت. فرمایا پلیتا نو انہاں تو دور کر دیواں ویطہرکم فرمایا پاکاں نو انہاں دا غلام کر دیواں. جے اصل وچ آئیے نا تفسیر دے تے اے گل ہے رب فرمایا پلیت انہاں دے نیڑے اوندے نہیں
پلیت انہاں دے نیڑے اوندے نہیں، پاک انہاں تو دور جاندے نہیں۔ ہاں جی ہاں جی، تے میری ایک گل یاد رکھیا جے، انہاں نال پیار کرنے واسطے اشرف صاحب شیعہ سنی وہابی ہونا ضروری نہیں، بندے دا پتر حلالی ہونا ضروری ہے۔ آؤ تانوں روایت سنانا۔ آقا علیہ السلام دا ظاہری زمانہ ہے، ویسے آج بھی زمانہ حضور دا ہی ہے۔ آقا علیہ السلام دا زمانہ پا کے تے یاسر پتر ایک بچے نو کسی نے کہا تھا تو تے حرام دا ہے، بخاری و مسلم دی حدیث، تو حرامی ہے، جڑا تیرا پیو نہ اصل نہیں۔ انہیں جا کے پیو دا ہاتھ پھاڑ لیا، انہاں کہ ابا بندے تانے مار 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 چھڈن کے میرا ابا کیڑا ہے؟ ماں نو کہندا ہے میرا اصلی ابا دس، پیو نو کہندا تو واقعی میرا ابا ہے؟ آکھیا پتر کیڑی پریشانی ہے؟ آکھیا جی مینوں بندے آکھیا بھی تو حرامی ہے، تیرا اے باپ اصل نہیں۔ بڑے کش مکاش وچ پی گیا تے صحابہ دا عقیدہ ویکھ، جدوں بھی کوئی پریشانی ہونی نا صحابہ کرام نے اگے پیچھے کتے نہ جانا، در رسول تے آ جانا، سرکار دے بوئے تے آ جانا۔ پتر دی باں پھڑی تے سرکار دے قدمی لگ گیا تے آ کے عرض کردہ سونیا بچے نو کسے نے نہ غلط گائیڈ کر چھڑیا ہے بھی میں دا اصل باپ نہیں ہے تے اے تے کارے چاہتا چکی کھڑا ہے بھی مینوں دسو میرا اصل باپ کیڑا ہے؟ سرکار فرمایا بہ جا فیصلہ کر لینے ہیں۔ اللہ اکبر کبیرہ، تھوڑی دیر گزری، مولا علی دا چھوٹا پتر، آقا حسن دا چھوٹا ویر تے سنیاں دا پیر حسین آیا۔ آقا حسین مسجد نبوی دے وند تشریف لے کے آئے، انہیں سے بچے نے کی کیتا جدوں ویکھیا مولا علی دا پتر نبی دا نواسا حسین آ رہے آئے، یہ بچہ اٹھیا دھاڑ کے جا کے آقا حسین دے قدمی لگ گیا، آقا حسین دے قدمی لگ گیا۔ میرے آقا علیہ السلام دے غلاموں قدمہ نو بوسا دیتا، آ کے مڑ سرکار دی بارگاہ چ بہ گیا۔ میرے آقا علیہ السلام دی بارگاہ چ ہوندا باپ عرض کردے سونیا فیصلہ نہیں کیتا جے جیڑا لے کے آئے سا اے حلالی ہے یا حرامی ہے؟ سرکار فرمایا فیصلہ تے ہو گیا ہے سونیا یو کنج، فرمایا ویکھیا نہیں علی دا پتر آیا ہے، میرا نواسا آیا ہے، دوڑ کے جا کے اندے قدمہ نہ لگ گیا ہے، وہ میرے بیلیا میرے حسین نال حرامی دا کم ہی نہیں، حلالی پیار کردہ۔ ہاں جی میں فیصلہ ہو نہیں گیا، فیصلہ ہو نہیں گیا، فرمایا میری آل نال حرامی تے پیار کردہ ہی نہیں، حلالی۔ فرمایا جا کو تیرے کولو دلیل پوچھے نا پترا بھی تیرے حلالی ہوندی کی دلیل ہے؟ انہوں آکھی نبی دی آل دا نوکرا۔ فرمایا اے دلیل ہے میرے کول، اے دلیل ہے میرے کول، میں نبی دی آل دا نوکرا۔ ہاں جی تے لہذا مذہب نو نہ چھان، میں تے اپنے ایک عقیدے وچ آ کے اپنے ایک محبت وچ آ کے ایک گل کردا ہوننا بھی ذرا ایک عام جی روٹین چ گل کرن لگا، ذرا اس گل نو سمجھی سہی نوید رہن دے عام روٹین دے اندر ایک گل کردا سمجھے، توجہ رکھو میرے آل۔ اشرف صاحب اسی اہل بیت اطہار نو کڈ کے سائڈ تے رکھ دئیے ایک لمحے واسطے، اہل بیت اطہار بابا نیاز کڈ کے انج کر کے سائڈ تے رکھ دئیے، مڑ مار ہاں چاہتی تیرے عقیدے چ بچدا کی ہے؟ بولو او سونیا پائنتر پاک نو اہل بیت اطہار نو ذرا کڈ کے سائڈ تے رکھ وقتی طور تے پھر ذرا پیچھے چاہتی مار، بچدا تیرے وچ کی ہے؟ اوے سونیا آقا حسین دین دے بھی وارث، کلمے دے بھی وارث، نماز دے بھی مالک، اذان دے بھی مالک، سب کچھ دے کے بچایا تے انہاں نہیں ہے۔ ہاں جی انہاں نے بچایا ہے نا، تے پھر دس جیڑیاں نمازاں انہاں دی محبت تو بغیر پڑھیاں جان رب نمازاں قبول کرے گا؟ ہاں جی انہاں نال پیار کرنے واسطے شیعہ سنی وہابی ہونا ضروری نہیں، حلالی ہونا ضروری ہے، حلالی ہونا ضروری ہے۔ بلکہ حضرت امام علی مقام آقا حسین پاک دی شان ہے وے کہ ایک ہوندا ہے فقط حکم دینا،
ایک ہوندا ہے کر کے وکھانا، پریکٹیکل۔ آقا حسین دی عظمت وے کہ سرکار نے دنیا نو حکم بھی دیتا کہ انہاں نال پیار کرو، کر کے بھی وکھایا کہ کنج کرنا ہے، کر کے بھی وکھایا بھی انہاں نال پیار کنج کرنا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے ایک دن حضرت امام حسن پاک نو سجے پاٹ تے بٹھا لیا، حسین پاک نو کبھی اینج بیٹھے نے نانے کو ممبر رسول تے، اگے صحابہ کرام دا مجمع لگا ہویا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحابہ جان دے ہوئے کون نے؟ ہاں جی جنہ دا تعارف نبیاں دا امام کرواوے۔ فرمایا جان دے ہوئے کون نے؟ صحابہ عرض کر دینے سونیا حکم ہوئے۔ آقا علیہ السلام نے فرمایا الحسن والحسین، فرمایا اے میرا پتر حسن ہے، اے میرا پتر حسین ہے۔ فرمایا مت سمجھیا جے گل ختم ہو گئی ہے، گل ہجے ختم نہیں ہوئی۔ اے حسین ہے، اے حسن ہے، سونے اگے گل کیے۔ میرے آقا نے فرمایا سیدہ شباب اہل الجنت، اے میرے دوویں پتر جنت دے سردار نے۔ ساڑھے نال چلو کو 15-16 دن وہ لوٹا بسترا چکو تے اللہ جنت دے دے گا۔ میں کہا سونے جنت رہ بانڈ تو لبنی نہیں، جنت جدوں بھی لبنی ہے زہرہ دے پتران دے کولو لبنی ہے۔ ہاں جی سونے گل مک گئی۔ فرمایا ہجے نہیں مکی، عرض کیتی سونے حکم ہوئے۔ فرمایا جان دے جے انہاں دے مامے کون نے؟ انہاں دے مامے کون نے؟ انہاں دیاں مامیاں کون نے؟ انہاں دا دادا کون ہے؟ انہاں دی ماں کون ہے؟ انہاں دا باپ کون ہے؟ انہاں دا نانا کون ہے؟ انہاں دیاں نانیاں کون نے؟ انہاں دے چاچو کون نے؟ انہاں دیاں چاچیاں کون؟ مڑ میرے آقا نے خود ہی فرمایا، میرے آقا فرمایا انہاں دے ماموں بھی جنت ایتھے سبحان اللہ مٹھی نہیں آکھی۔ انہاں دے ماموں بھی جنت، انہاں دیاں مامیاں بھی جنت، انہاں دے چاچو بھی جنت، انہاں دیاں چاچیاں بھی جنت، انہاں دا نانا بھی جنت، انہاں دیاں نانیاں بھی جنت، انہاں دا دادا بھی جنت، انہاں دی دادی بھی جنت، انہاں دا بابا بھی جنت، انہاں دی ماں بھی جنت۔ فرمایا جیڑا جیڑا انہاں نال پیار کرے گا یو بھی اللہ۔ زندہ جیڑا جیڑا انہاں نال پیار کرے گا او بھی جنت۔ المختصر سدھی سدھی گل کراں، فرمایا انہاں دے نانکے بھی جنت تے انہاں دے دادکے بھی جنت۔ سونے اسی دین کسے مراسی کولو نہیں لینا، اسی دین کسے ذاکر کولو نہیں لینا، اسی دین لینا ہے یا رب دے قرآن کولو لینا ہے یا محمد مصطفیٰ دے فرمان کولو لینا۔ کسے پاسے کیوں لگدا ہے؟ انہاں دے دادے نہیں کلمہ پڑھے آئی، اور میں کیا اپنے کلمے دی پہچان کر۔ انہاں دی دادی نہیں کلمہ پڑھے آئی، انہاں فلانے نہیں کلمہ پڑھے، فلانے نہیں کلمہ پڑھے آئی۔ اور میں کیا سجنا کلمہ اوتھے پڑھنا ضروری ہوندا ہے جتھے پہلے کفر ہوئے، جتھے پہلے کفر ہوئے تے جنہ دا ویڑا اسلام ہے، جنہ دے قانوناں نو، جنہ دیاں اداماں نو رب شریعت بنا رہا ہے، انہاں دے ایمان دے اتے ہٹ پیا کر دیں، جنہ دے صدقے ایمان نصیب ہویا ہی۔ سرکار فرما گیا، فرمایا نانکے بھی جنت اچھنے،
تے دادکے بھی جنت وچ نے تے جے میں اگلی ونڈ کراں تے تہاڈی کناں دیاں کھڑکیاں کھلیاں نے سونیا سیداں دی جیڑی نانکی پیڑھی ہے نا اوندا نام ہے ابو بکر صدیق تے جیڑی دادکی پیڑھی ہے اوندا نام ہے مولا علی تے سنیاں پریشان کیوں نہ ہے تو دادکیاں نوں میں منن والا ہے تو نانکیاں نوں منن والا تو نانکیاں نوں بھی مندا ہے تو دادکیاں نوں بھی مندا ہے اپنے آپ دا شکر کریا کر رب دی بارگاہ چ کہ سونیا کسے دا منکر نہیں رکھیا ہاں سارے دا منن والا رکھیا ہی سبحان اللہ کو ایک اور گل سنا ہاں تو ٹائم تھوڑا رہ گیا سنائی ایک ہی جانی ہے اللہ اکبر عید دا دیہڑا ہے بال جڑے نا اونٹ دے اوتے بیٹھ کے تے جھوٹے پہ لیندے ہاں انہاں دے ماپے انہاں نوں جھوٹے پہ دیندے نے سلیم اللہ اکبر حضرت امام حسین دوڑے دوڑے آئے کتے آ کے ابا نانا جی او باہر ویکھیا نہیں جے وہ اج سارے دے ماں پیو بھن بھرا چاچے مامے تائے انہاں نوں جھوٹے پہ دواندے نے اونٹاں تے سونیا میرا اونٹ کتھے آ میرا اونٹ کتھے آ آقا علیہ السلام نے فرمایا حسین جے تینوں میں اونٹ دیواں مڑ اوناں وچ تے تیرے وچ فرق کی ہویا جھوٹے لینے نے جی ابا جی فرمایا چل اندر چلیے حجرہ عائشہ وچ لے گئے ہاں جی اما جی عائشہ پاک دے حجرے وچ لے گئے یعنی سرکار اپنے حجرے وچ لے گئے آقا علیہ السلام نہ انج کر کے زمین تے بیٹھ گئے اے گوڈے سرکار لا لے تصور لے اے گوڈے سرکار لا لے جن دے واسطے نبوت چکے ہائے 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 ہاں یہ جملہ میں کسی اور پاسے پڑھے ہونا لوکی چھتاں نال بجنا سی جن دے واسطے نبوت جھک جائے وہ عشق دے ویڑے چ کھڑیاں ہو کے انہوں حسین آکھیا جاندا ہے انہوں جھک گا گوڈے سرکار لا لے کونی انج کر کے لا لیاں فرمایا آ میرے موڈے آ جا ایتھے آ بالیا انج کر کے نا سرکار گیڑے دندے رہے 7 گیڑے دیتے حضرت آقا حسین عرض کردے نے نانا جی وہ جڑے بچے اتنے بہ کے جھوٹے پہ لیندے نے انہوں نے ہاتھ چ مہار بھی ہے میری مہار کتھے ہے ایک روایت ہے کہ آقا علیہ السلام نے لال رنگ دی سرکار نے رسی چھوٹی جی لئی دیں منہ چھپا کے سرکار فرمایا ادری ادھروں پھاڑ لا ادری ادھروں پھاڑ لا متفق روایت ہے سرکار نے ادیاں زلفاں نوں ادھروں وال دتا فرمایا جے مہاراں دی گل کردا ہے نا تے جنہاں دے اتے رب قرآن نازل کردا ہے او کالیاں زلفاں تیریاں مہاراں بن انج کر کے اللہ اکبر کبیرہ گھیڑے دندیاں سرکار گھروں باہر نکلے سرکار فرمایا جھوٹے تے اندر بھی دیتے جان گے پر زمانے نو کنج پتہ لگے گا حسین کون سرکار گھروں باہر نکلے ہن ایسے گالتے بھی جب پچھلی جمعے دی تقریر تھانوں یاد ہوئی تے تسی بولو گے صدقے جاواں سرکار باہر نکلے اگوں امیر المؤمنین خلیفۃ المسلمین سسر رسول داماد علی المرتضی حضرت سیدنا عمر بن خطاب سرکار آگوں پہ ہوندے نے دیکھ کے کہندے نے حسین کٹا قسمتاں والا ہے تینوں کٹی سونی سواری نصیب ہوئی ہے میرے آقا فرمایا عمر تینوں سواری تے نظر آ رہی ہے سوار نظر نہیں آ رہا حسین قسمتاں والا ہے وے انہوں میں سواری دے طور تے نصیب ہویا پر میں کڈا خوش نصیبہ جنوں حسین ورگا سوار نصیبہ ہائے ہائے ہائے
او میں کڈا خوش نصیب ہاں جنوں حسین ورگا سوار ملے آئے ایتھے تے ونڈ کرنی ہے ہاں سانو چسکا ہی ونڈ دا انج دا بھی کریے ہی نہ تے گل ہی پوری نہیں ہوندی سونے اسی تے منن والے ہاں جیڑا نبی دے موڈیاں تے بیٹھا حسین نبی دے موڈیاں تے ارشاد پہ وے تے اسی اس حسین دے بھی نوکر ہاتھ چاہ کے تائید کرنی ہے ہاں جی ہاتھ چاہ کے تائید کرنی ہے میرے گل دی نبی دے موڈیاں تے حسین پوے تے اسی حسین دے بھی نوکر تے جن دے موڈیاں تے حسین دا نانا پوے اس صدیق اکبر دے بھی نوکر ہاں جی ایتھے نعرہ مارو شاہ جی ایسی شبی کڑنی ہے آیا جے میں کھا دی شبی ہے شاہ جی کوڑے نو سوار سمور کے اتے سونی جیاں شالاں پا کے انہوں کڑنا ہے میں کیا حسین اندے اتے بیٹھا ہے اے نہیں شاہ جی بیٹھا تے نہیں پر جمیں دا حسین دا کوڑا سی اومیں دی اسی تصویر بنا کے اسی تخیل لے آکے اونج دا بازاروں کوڑا لینے ان دی تشبیح کر کے اسی کڑ لینے میں آکھیا کملے جن دے اتے حسین بیٹھا نہیں ان دی شبیح بنا کے ان دا تے نہ حیائے جن دے اتے حسین دا نانا بیٹھا ہے ہاں جی تے تسی بھی چول کھان واسطے ٹر جاندے ہو ہاں جی کوئی نہیں لنگر ہی کھانا کوئی نہیں شبیل ہی پینی ہاں جی پتہ نہیں ساڑھے عقیدیاں نو کیڑی مجھ چٹ گئی ہے ہاں اور سونے لالے لان اپنا حق ادا کر رہا منو نہ منو خسمہ دا سر کھاؤ ساڑھے اپنا حق ادا کرنا ہے سرکار دے سامنے ایک جنازہ لے آندہ گیا سونے پڑھاؤ سرکار فرمایا میں نہیں پڑھانا یوسف صاحب ہے جنہوں نبی دتکار دے وے وہ کسے بوئے دا ہے تو میں دسو سرکار فرمایا میں نہیں پڑھانا سونیا کیوں فرمایا ہے جدو جیندہ سی نا میرے عثمان نو گالیاں کٹ دا ہوں دائی میرے عثمان دا بغض رکھ دا سی تو فرمایا میں دا جنازہ نہیں پڑھانا وہ ایک بندہ عثمان غنی دا بغض لے کے مرے تے سرکار جن نے پورا سال دا ٹارگٹ یہ رکھیا نبی دے یاراں نو گالیاں کٹنیاں انہاں دے بوئے تو لنگر کھانا ڈوب کے مر جائے میری گال بری لگی تو 100 دفعہ لگے کوئی مسئلہ نہیں ہاں اسی کہڑا تاڑے کو معافی منگنی جیڑی گال حق کے حق پہ کر دیں تُسی چوپے میں انہوں تو آڈے تے شاک ہے ہاں شاک ہے میں انہوں تو آڈے تے تھوڑا بہتا سمجھ آئے کہ نہیں ہے عثمان اللہ سونے کسے دے منکر نہیں اسی تے انج کہنے جڑا 5 تن نال او جدا 5 تن نال پیار نہیں او دے کلمے دا اعتبار نہیں او جڑا 4 یاراں دا یار جڑا 4 یاراں دا یار نہیں او جنت دا حقدار ہن جڑے میرے مرید جے نا او تے پکے میں نوں پتہ ہے
انہاں نوں میں انج دا کر چھڈیا انشاءاللہ بندے دا پتر کوئی اگے آ ہی نہیں سکدا انہاں دے تے جڑا دوسرا ہے او مینوں ذرا دسو ہاں پینی ہے شبیل انہاں دے بوئے تو میں اپنی جیب دے وچوں مسجد دے سامنے شبیل لاواں گا جندا دل کرے آ کے پی ہاں اسی کوئی للی پی رہا اسی کہڑا کسے دیاں شرینیاں تے جننے ہاں اپنی کر کے کھانے الحمدللہ سانو تے بابے وارث شاہ آکھیا سانو تخت ہزارے دی لوڑ کوئی نہیں تے کی لگے شہر بمبول دے نال اوے اسی اپنی بال کے سیکنے ہاں سانو کی لگے کسے اور دے نال اسی اپنی جیب دے وچوں خرچ کر کے سبیل لاواں ہاں تے اللہ دے فضل و کرم نہ پانی نہیں دودھ لاواں گے ہاں تے لہذا کوئی انہاں دے نال تعلق نہیں ساڈا ساڈی ذات دے نال کوئی کسے دا کمپرومائز ہوئے لاکھ دفعہ آ جائے لیکن سرکار دی ذات تے کمپرومائز نہیں سرکار دی اہل بیت تے کمپرومائز نہیں سرکار دی آل اطہار تے کوئی کمپرومائز نہیں اسی انہاں دے بوئے دا لنگر کھانا ہے جیڑا ابو بکر دا بھی نوکر ہوئے گا عمر فاروق دا بھی نوکر ہوئے گا عثمان غنی دا بھی نوکر ہوئے گا مولا علی تے حسن تے حسین دا بھی نوکر ہوئے گا اسی انہاں دے بوئے تو کھانا ہے سمجھ آ رہی میری کہ نہیں ہاں اسی انہاں دے بوئے تو کھانا جڑے بندے دے پتر نے کم جڑا ٹیٹ دے اندر بابا نیاز جاوے ہو تے چنگا جاوے لہذا اے میری گل ذہن چ رکھنی ہے عثمان غنی دا بغض رکھن والا ہوے تے نبی دتکار دے تے بندے دا پتر امتی ہوا جن نے عثمان غنی دا بغض رکھیا اون دے بوئے تو سادہ پانی ہی نہ پی ہاں ورنہ قیامت والے دن کی منہ وکھائے گا کی منہ مکھائیں گا سرکار دی ذات نو پکے سنی بن جاؤ پکے ہاں جی پکے سنی بن جاؤ ساڈے ورگے جڑے روز روز بھی نہیں لبدے بھی گل یاد رکھیا جی پکے سنی بن جاؤ اپنے جگر کڈ کے تواڈے اگے رکھ دئی دے نے اپنا دل کڈ کے تواڈے اگے رکھ دئی دا ہے بھی اللہ کرے کوئی بندے دا پتر بن جائے بس اور الحمدللہ جڑے مینوں قریب تو جاندے نے سانو 1 روپیے دا کسے دا لالچ نہیں ہے واللہ باللہ سمہ تاللہ جڑا خطیب ہندہ ہے نا ان دے واسطے دا مرم انج ہندہ ہے کہ جی میں کوئی 100 من کو 200 من کنا غلط نہیں انج روپیے لے کے لوگ کھڑے نے شاہ جی دیو ٹائم آکھیا نہیں ہوئے ٹائم روزے ازل تو انہوں نے دیتا ہے ہاں میں دا مرم دا تے 12 ربیع الاول دا کسے نو ٹائم نہیں دیندہ 12 ربیع الاول حسین دے نانے واسطے خاص تے 10 محرم مولا حسین واسطے خاص ہے بس آجی لاکھ لے لو 2 لاکھ لے لو میں کہا کملے ہوئے جے جنہ واسطے خاص کیتا ہے جنہ دل کی رہا انہ ہی لے لینا ہے کیونکہ ساڈا عقیدت نظریت ایمان بے سوا تیرے نہیں کوئی سہارا یا رال کے گونج پا دیو سوا تیرے